اور رب کعبہ دی قسم ہے میں جڑی قرآن دے وچوں آیت پڑھی ہے اللہ نے فرمایا اے مازاق دے نینا والیا ودوہا دے چہرے والیا وما ارسلناک الا رحمت للعالمین اے مازاق دے نینا والیا اسی تینوں نہیں بھیجیا الا مگر رحمت للعالمین اے محبوب اسی تینوں کائنات واسطے رحمت بنا کے بھیجیا وے اے مدینے دیا تاجدارا تو بیٹی واسطے بھی رحمت ہے توجہ اے معاذ آگدے نینا والیا تو بیٹی واسطے بھی رحمت ہے تو بیٹے واسطے بھی رحمت ہے تو ماں واسطے بھی رحمت ہے تو باپ واسطے بھی رحمت ہے حضرات میرے رب دی محبوب جڑی کنی کا بڑی رحمت نے حضرات محتشم میرا اے ایمان ہے آج تساں اے رحمت دی ہاتھ اٹھانے نا اللہ دی بارگاہ تے تے دعا اونا لی کرنی ہے تے واسطہ پانا ہے مدینے والے دا بولو واسطہ کی دا پانا ہے اے ربا جڑی جس سونے نو تو پوری کائنات لی رحمت بنا کے بھیجیا ہوئے تو یا اللہ وہ تیرے نبی دیاں نعتاں پڑھدا سی جڑا جان والا ہے نعت پڑھنے والا ہوئے سنن والا ہوئے درود پاک پڑھنے والا ہوئے قرآن پاک پڑھنے والا ہوئے بڑی توجہ جدو بندہ کرنے گا نا سارے کہ یا اللہ پائی عبدالمین صاحب پائی وقاص صاحب پائی سلیم صاحب دے والد گرامی اکثر میاں صاحب دا کلام پڑھ دینے تیرے نبی دی نعت پڑھ دینے تو یا اللہ اس رحمت للعالمین دا صدقہ انہاں نو جنت دے تے پھر تیرا تے میرا اے ایمان ہونا چاہیے قرآن کہندا ہے ادعونی استجب لکم فرمایا دعا تو کرنی ہے تجھے واسطہ او دا پالے کدا واسطہ پالے میاں صاحب نے پھر ہمیں نے آکھیا فضل تیرے تے فضل تیرے تے آس کریمہ صدقہ اپنے پاک نبی دا آتے بخش خطا جو آؤ جناب علی پائی عبدالحمید صاحب واسطے دعائیں خیر کرنے والے ہوں آؤ میں دسنا چاہنا میں میرا نبی کنی کی رحمت ہے میرا نبی کنہ کا رحمت للعالمین ہے آؤ میرے بزرگ بھی بیٹھے نے جوان بھی بیٹھے نے رب کعبہ دی قسم جملہ اتنا بڑا کہہ رہا ہوں ہر بندے دا ایمان تازہ ہو جاوے گا صحابہ فرما دینے میرے نبی جس ویلے ممبر نہیں بنیا ممبر بنن تو پہلا میرے نبی ایک کھجور دا تنا جنہوں پنجابی وچ اسی مڈ کہنے درخت دا مڈ کہہ لو اس مڈ دے نال میرے نبی انج ٹیک لگا دینے صحابہ نو واز کر دینے چند مہینے یا چند سالہ تو بعد ایک عورت میرے نبی دی بارگاہ وچ آ گئی آ کے عرض کر دیئے سونیا اے مدینے دیا تاجدارا میرے پتر نے کام سکھیا ہے لکڑی دا کام سکھیا ہے سونیا میرا دل کردہ ہے اسی سب نالو پہلا اپنے پتر کلوں اگر کوئی چیز بنوائیے تے میرا دل کردہ ہے میں تواڈا ممبر بنوا دیواں تواڈا ممبر بنوا دیواں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اس مائی دی عرض قبول کر لی کنین بھائی اگلا جمعہ آ گیا آؤ فروخی مسجد وچ آن والے ہو درود رات تو چل کے آن والے ہو ہن اگلا جمعہ آ گیا اس بی بی نے اپنے پتر دے کلوں میرے نبی دا ممبر بنوا لیا ہن ممبر مسجد وچ آ گیا اگے میرے نبی اس کھجور دے تنے دینا ٹیک لگا کے صحابہ نواز کر دینے آج میرے نبی دے کلو ممبر آ گیا جدیاں 3 سیڑیاں نے میرے نبی پہلی سیڑی تے قدم رکھیا دوسری تے رکھیا تیسری سیڑی تے میرے نبی جلوہ فرما ہو گئے ہن صحابہ فرما دینے میرے نبی نے واز شروع کر دیتا میرے نبی نے تقریر شروع کر دیتی صحابہ فرما دینے اچانک کسے دی رون دی آواز آ رہی ہے رون دی آواز آ رہی ہے اس طرح کوئی روندا ہے جس طرح کسے ماں دا پتر جدا ہو جاوے کوئی جس طرح ماں روندی ہے یا جس طرح باپ روندا وے یا کسے دا بچھڑ جاوے انج رون دی آواز ہوندی ہے صحابہ فرماندے نے
اسی بڑے حیران رون دی آواز تے آندی ہے پر رون والا نظر نہیں آندا صحابہ بھی رون لگ پے مسجد دے در و دیوار بھی رون لگ پے پر رون والا نظر نہیں آندا میرے نبی نے اچانک منبر چھوڑیا اپنے منبر دے پیچھے آ گئے او جڑا کھجور دا تنا میں اس تنے نو میرے نبی نے انج اٹھایا کہ سینے نال لایا سینے نال لایا صحابہ فرما دینے جس طرح ماں اپنے پتر نو اٹھا دیئے جدوں پہلے روندا ہوئے پر جدوں ماں اٹھا کے انج سینے نال لاؤ دیئے بچہ ہور روندا ہے صحابہ فرما دینے جدوں میرے نبی نے اس تنے نو اٹھایا تے سینے نال لایا امجد بھائی تے آواز آئی او ہور اچھی اچھی رون لگ پیا اور زارو قطار رون لگ پیا میرے نبی نے فرمایا وہ تنیاں کیوں رونا ہے کیوں رونا ہے کیوں رونا ہے عرض کردہ سونیا کسے دی ماں جدا ہو جاوے او تے روندا ہے کسے دا باپ ٹر جاوے او تے روندا ہے کسے دا ویر ٹر جاوے او تے روندا ہے میں کیوں نہ رواں میرے گلوں تے تسی جدا ہو گئے ہو سونیا میں کیوں نہ رواں اگے تسی واز کر دے سو تہاڈی کنڈ میرے نال لگ دی سی تہاڈی کنڈ میرے نال لگ دی سی تے سونیا میں کیوں نہ رواں تے میاں صاحب کہندے نے وچھڑ گیا دی عمران بھائی اے تے دیکھو نا بندے تے ایک پاسے میرے نبی دے غم وچ تے او خشک تنا تسی نہیں بول دے خبریں کی اچھی بولو یار سبحان اللہ مولانا روح فرماندے نے او خشک تنا ایک ہوندا ہے تنا جدے وچ مطلب ہرا ہوندا ہے کوئی ٹہنی ہری ہوندی او بالکل خشک ہوئے تے میرے نبی نے جدو چکیا نا بابا جی اعظم لہری صاحب ارسلان بھائی سینے نہ لایا تو او ہور رویا تو سرکار نے فرمایا تو کیوں رونا ہے عرض کیتی سونے کو کسی دی ماں ٹر جاوے روندا ہے کسی دا ویر ٹر جاوے روندا ہے تے میں کیوں نہ رواں اگے روز تقریر کردے سو تے میرے نال تہاڈی کنڈ لگی نہیں بولے یار اچھی بولو یار سبحان اللہ تے سونے میں کیوں نہ رواں میاں صاحب نے ایویں نے آکھیا وچھڑ گیا دی وچھڑ گیا دی او یاد ستاوے کون روے مڑ تھوڑا روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا میرے نبی انہوں سینے دے نال لایا ہور پیار ہوندا وے میرے نبی نے فرمایا نہ رو چپ کر جا جے تو آکھے تے تین میں جنت وچ پہنچا دینا واں عرض کردہ سونیا میں تواڈے تو جدا ہو کے نہیں رہنا چاہتا میرے آقا نے فرمایا جے تو آکھے تے میں تینوں جنت چ پہنچا دینا واں عرض کیتی سونیا مینوں اپنے کولوں جدا وی نہ کرو مینوں جنت وی دے دواں سارے بولو ہاتھ اٹھا کے یار سبحان اللہ مینوں اپنے آپ کو جدا بھی نہ کرو مینوں جنت بھی عطا کر دو آؤ فروقی ماجد وچ بیان والے ہو میرے نبی نے فرمایا صحابہ جی سونے فرمایا ذرا ممبر اٹھاو ذرا ممبر اٹھاو صحابہ نے ممبر اٹھایا میرے نبی نے فرمایا اے دے تھلے قبر کھودو حضور قبر دا کی کرنا ہے فرمایا میں دے
तेरे नाल वादा कीता वे तेनू जन्नत दवांगा। बाबा जी आजम साहब जुमला इतना बड़ा, मेरे नबी ने उस तने नू अपने मिंबर दे थल्ले दफन कर दिता ते लोगां नू पैगाम दे दिता, ओए लोगो जन्नत है ते सत्ता समाना तू उत्ते वे, पर मुहम्मद ने ऐलान कर छड़िया है लोगो अगर किसी ने जन्नती जगह वेखनी होवे मेरा हुजरा भी वेख लवे, मिंबर भी वेख लवे। फरमाया मैनू इत्थे दफन मैं वा रहमत लिल आलमीन। बोलो मैं की हाँ? नहीं बोले यार मैं की हाँ? सुबात भाई फरमाया जे खुश्क तना मेरे नाल प्यार करे, नहीं समझे, जे खुश्क तना मेरे नाल प्यार करे तो मैं ओनू जन्नत दे दिना वा, ते जे इन्ना तर बंदा होवे ते जेड़ा मेरे नबी ते दरूदो सलाम पढ़न वाला होवे, नबी दी सुन्नतां ते अमल करन वाला होवे, कमली वाला ओनू किवें भुलेगा है? ते जे तुहाडी इजाजत होवे तो फिर मेरा दिल करदा मैं आला हजरत फाजिल बरेलवी अलैहि रहमा आप दी जुबान च तर्जमा कर दवां। इंज ने भी दोनों हाथ उठा के बोलोगे जरा सुभान अल्लाह, ते फिर सारे मिल के बोलेंगे तो की कवांगे, ओ सबसे औला हो आला। इंज नहीं दोनों हाथ उठा के नौजवान बुजुर्गों ने मैं नहीं कहना, ओ सबसे औला हो आला हमारा नबी सबसे औला हो आला। अजय आवाज नहीं आ रही, सीने दा जोर लगा के बोलो, ओ सबसे औला ओ आला हमारा नबी सबसे औला ओ आला हमारा नबी सबसे औला ओ आला हमारा नबी सबसे पाला ओ वाला। अपने मौला का प्यारा हमारा नबी, हाथ उठा के, अपने मौला का प्यारा हमारा नबी, हाथ थरना हो, दोनों आलम का दूल्हा हमारा नबी, दोनों आलम का दूल्हा, और दोनों आलम का दूल्हा हमारा नबी, दोनों आलम का दूल्हा। और तवज्जो शाम भाई, मुल्के कौनैन में हाय हाय हर बाबे का सीना ना ठंडा हो तो मैं जिम्मेदार हाँ। अज देखो ना फ्रांस वाले अमरीका वाले की कुछ कर रहे हैं, नबी दी शान च कितनी गुस्ताखी कर रहे हैं, पर आशिक दे दिल की आवाज है, ओ मुल्के कौनैन में अंबिया ताजदार मुल्के कौन है, हाथ थलने लगे, ओ मुल्के कौनैन में अंबिया मुल्के कौनैन में अंबिया ताजदार, हाथ उठा जरा, ताजदार का आका हमारा नबी ताजदार। मौला जी का हाथ ऊंचा होवे हजूर का दीदार हो जावे, ओ ताजदारों का आका हमारा नबी ताजदारों का आका हमारा नबी ताजदारों का आका। आओ कायनात विच रहने वाले हो, रब्बे काबा दी कसम है जिन्हें जिन्हें मेरे नबी नाल प्यार कीता है, मेरे नबी ने करो फरमा दिता वे, हजरत मुतशम फिर मेरा दिल प्या कर दावे। आओ मैं एक होर ऐसी गल सुना दवा, हर बंदे दा ईमान ताजा हो जावे। मेरे नबी दी किन्नी की रहमत वसी है कौनैन भाई, तवज्जो दा तालिबा। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अज गली दे विच एक नौजवान पिया गुजरदा है, मेरे नबी दी नजर पै गई। मेरे नबी कहंदे ने मौला इनू एडा सोहना चेहरा दिता ही दोज़ख विच जावे मुहम्मद नू चंगा नहीं लगदा, रब्बा इनू मेरी गुलामी दे दे ताकि इनू मैं जन्नत दा वारिस बना देवां। वो है कौन है? अल्लाह